میرے محبوب دی جماعت اتنی بڑی پیاری ہے جہی پھر انہاں نے کلمہ پڑھ گئے ہن قوم چھٹ گئی ہے برادری چھٹ گئی ہے ہن کنبت قبیلہ چھٹ گیا ہے ہن نعرے لئی ودن آدے ودن تاج و تخت ختم نبوت بلال نعرے لئی ودے حضور نے فرمایا ذرا آہستہ بولنا یار تے میرے محبوب دا غلام تے سونیا سبق تا خود پڑھائے ہوئے جو رب دا نام اچھی اچھی تے میں تے رب دا ذکر بھی آ کرے نا امیہ سردار آ گئے ادے بلال ہوں غلام ساڈا والا تو نوکر بنے مصطفیٰ دا برداشت نہ ہو سی ادے بلال امیہ حضرت بلال دا سردار ہا حضرت بلال غلام ہن ادے بلال ہومیں تو ساڈا غلام تے دم عشق مصطفیٰ دے بھرے برداشت نہ ہو سی بلال آکھے ظالم ہے کیا کریں ان سے ادے ہڈیاں بھانڈے ساں گوشت جدا کر دے ساں جناب من تیری جان دے ٹکڑے ٹکڑے کر دے ساں عاشق بلال نے سچے عاشق نے صرف دعوے والے عاشق نہیں سچے عاشق نے آکھے ہے وہ امیہ سردار کسی کیا کسی اے جان تیرے حوالے ہے ایمان مصطفیٰ دے حوالے دیکھو اپنی طاقت تناز ہے میں بلال کو محمد دی صداقت تناز کسی ہوئے پاگالا بلالا دے ہوئے پاگالا اگر تیرے سامنے بھی قادیانی آوے نہ تے آنکھیں جو چھوڑ دے محمد دا دامن تو ہی بلال دی سنت زندہ کیتی کر آکھیا کروے پاگالا تیرے کانے کو مننا تیرے کانے کو مننا ایک مثال راجن پوری دے وے جناب من